نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگت آیا تو انہیں روٹی منگی، کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی، کچھ کھاون نو دیو۔ اے رمضان شریف آ گیا نا، تیاری کر لو سخاوت دی، اپنے اپنے بیڑیاں میں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آندے ہو، جو توفیق ہوئے نا تے نال ہی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے ہو، او دی اولاد تے بچے سارا مہینہ روزہ افطار کرن گے تے انجی سمجھی جو میں تو رب دے بینک چ اکاؤنٹ کھلا لیا ہے، روزہ انہاں افطار کرنا ہے تے ثواب تینوں ملدا رہنا۔ انج کریو اپنے گھر دا جدو خرچہ لو تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا جی، کوئی اخراجات کوئی انہاں دے واسطے بھی کچھ لے کے آئیو۔ میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ والویکھے سارے گردنہ جھکا لیاں، کیوں؟ انہاں دن چ مدینے بڑی غربت دا ویلا سی۔ مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو فرمایا جی کہ انہوں کچھ کھاون نو دے دے۔ مولا علی نو نال لے گئے، دروازے چ کھڑا کیتا، فرمایا تو ذرا رکتے میں آیا۔ مولا علی نے آ کے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہاں ساڑھے بوئے بھیجے تے کچھ کھاون نو ہے؟ سید کائنات نے عرض کی تھی حضور آج 3 دن گزرے گھر چ فاقہ چل رہا کھان لی تے کچھ نہیں، پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا۔ سید کائنات نے صندوق کھولیا، او دے چکے نمی چادر نکالی، نمی چادر۔ نبی پاک نے بیٹی نو جہیدے چ 2 چادرہ دیتی ہے، ایک کو چادر جنہوں عمومی طور تے سید کائنات اپنے سر تے اوڑ دیا نے، ایک او جڑی یمنی چادر بڑی میرے محبوب نو بڑی قیمتی چادر تحفہ ملی۔ حضور نے وہ قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیز چ دے دیتی۔ تو انہوں پتہ رتو وال والیوں کہ جڑے بیٹیاں ہوں دیا نے انہوں جہیز دیا چیزاں بڑیاں قیمتی لگ دیا نے، کیوں؟ کہ میرے باپ نے بڑی کمائی کر کے، میرے بھائیاں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے۔ ادھوں جہیز دی چیز نکال دیا نے، جدو کو بڑا سپیشل مہمان آوے، مہمان چلا جاوے تو انہوں دھو کے پھر رکھ دے دیا، کیونکہ جہیز دی ہے۔ پیکیاں دیا چیزاں عورتوں نے بڑیاں محبوب ہو دیا، پر اے مصطفیٰ دی بیٹی دبو ہے نا، وہ چادر جڑی اج تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی، وہ چادر نکال کے نا مولا علی نو دے کے فرمایا شمون یہودی دی دکان تے لے جو، انہوں آکھی کے چادر رکھ لے تے سانو تھوڑے جے جاؤں دے دے، میں اس منگتے نو روٹی پکا کے دے دے ہاں۔ مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی دی دکان تے ٹر گئے، فرمایا اے چادر رکھ لے تو تھوڑے جاؤں دے دے۔ یہودی بڑا تنزیہ انداز کہنے لگا علی ایڈا بھی کیڑا ویل آگیا، چادرہ بیچ کے جو خریدن لگتے ہو۔ مولا علی نے فرمایا کہ انہیں سانو ضرورت نہیں، اصلے جو حضور دے بوئے تے منگتا آیا، حضور نے اپنی بیٹی دے بوئے بھیجے، بیٹی نے او چادر نکال لیے جڑی اجے سر تے بھی نے لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نو چادر بھیجی۔ شمون یہودی نے نالے جاؤں دیتے، نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہنے لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ۔ مولا علی نے فرمایا تینوں کی ہوئے؟ کہنے لگا میں آسمانی کتابہ کدرے پڑھیا سی، آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر چفاقہ کر لیں گے پر بوئے تو منگتے خالی نہیں جان دے من گے۔ کہنے لگا کہ او تو ہڈا ہی گھارے، او تو ہڈا ہی گھارے علی، جنہیں دے بوئے تو منگتا خالی نہیں جاندہ۔ او جوانوں میں کیڑا رنگ دے ماں خود تو رہے بھوکے، اوروں کو کھلا دیتے ہیں، خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں، خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں، بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے، بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے۔ اچھا نانا ایڈا سخی ہوئے، باپ ایڈا سخی ہوئے، ماں ایڈی سخیہ ہوئے، ان پتران دا کی عالم ہے؟
ایک ایک گل دوواں ویراں دی سن لو، پھر میں تانوں کٹھی ایک گل سناواں تے میں اجازت چاہواں۔ ایک ہی بڑی اچھا جی کہندے کی اچھا جی بسم اللہ۔ امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ دی گلی چ جا رہے تھے، ایک حبشی غلام مدینہ دے چوک وچ بیٹھ کے نا تے روٹی پیا کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا تے او حبشی غلام کی کرے، ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے، ایک منہ اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے۔ مولا حسن دے قریب بیٹھ گئے تھے، آپ نے فرمایا کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور انہوں بھوک لگی نا کتے نو، یہ میرے کول آ کے بیٹھ گیا تے حضور میں انہوں خالی نہیں بھیجیا، انہوں بھوک لگی ہے تے حضور ادھی روٹی میں کھا لواں گا ادھی یہ کھا لوے گا۔ ان توجہ رکھے جے میرے بھائی۔ حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں میں پتہ لگا پہاڑاں دے وچ ایک بابا ہے، بڑا بڑا محدث ہے، پر دنیا نو چھوڑ کے پہاڑاں سے چلا گیا، او دے کول نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کول نہیں۔ آپ فرماتے ہیں میں جدو پہاڑاں چوں ملن گیا تے میں جا کے دیکھیا تے بابا کتے نو روٹی پیا کھلاوے۔ آپ قریب بیٹھ گئے، فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو؟ آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا اتھے کتے نہیں آ سکدے، یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے، ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا ہے، انہوں لگدا بھوک لگی ہے تے میں کتے نو اس واسطے روٹی کھلا رہا کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسی دی امید نو پورا کرے نا رب قیامت نو او دی امیداں پوریاں کر دے گا۔ امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پے تو بابا جی آواز دے کے فرماتے نے پتر پڑھن آیا سا تے پڑھ کے نہیں چلے، حدیثاں تے پڑھ جا ٹر چلے ہیں۔ امام احمد بن حنبل فرماتے نے جڑی ایک سنائی جے نا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسی دی امید پوری کرے رب قیامت نو دی امیداں پوریاں کر دے گا۔ وہ حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ پہ ڈالے۔ امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار اے آن ٹردا میرے کول آ کے بیٹھ گیا، لوگ دے نو بھوک لگی تے میں نو روٹی کھلا رہا۔ امام حسن اٹھ کے کھلوگے، فرمایا میرے آن تک کدھرے جائیں نہ اتھے ہی بیٹھی۔ امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے پتہ لگیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بیٹے دی زمین ہے۔ مولا حسن نے انہوں پیسے دیتے کہ وہ پوری زمین خرید کے نا تے کاغذات لے کے اس حبشی غلام کو لائے، وہ اتھے ہی بیٹھا۔ انہوں کاغذات دے کے فرماتے نے تو مدینے چ بیٹھ کے سخاوت پیا کرنا ہے، سخی تے میں بھی ہاں پر تو مینوں سخی بن کے وکھائے۔ فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین ہے جا ساری تیری، ایتھے کوئی کوٹھی بنا، ایتھے کوئی کاروبار کھولتے موجہ کر، جو تیرا دل کردہ کر، کھیتی باڑی کر۔ چند دن بعد امام حسن گزرے تھے، او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا۔ آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تھی، او تو عجبی اتھے بیٹھا ہے، کو کاروبار کر، کو کھیتی باڑی کر، اتھے کیوں بیٹھا ہے؟ او مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑیاں تے پل کے گزاری ہے، او جیڑیاں عادتاں تواڈیاں سن وہی میریاں ہو گئیاں نے۔ امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ سرکار او جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی۔ ہائے ہائے او سچی دسیو رتو وال والے جنہاں دے نوکراں دا اے حال ہے، او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ او جنہاں دے نوکراں دا اے حال ہوے انہاں دے مالکاں دا کی حال ہوے گا؟ انہاں دے بوے دیا کیا سخاوتاں، کیا انہاں دے بوے دیا سخاوتاں۔ مولا حسین دے بوے تے منگتا آ گیا۔ منگتا کون ہے؟ چودھری ہے، اپنے قبیلے دا سردار ہے۔ او دے تو کو ماڑا وقت آ گیا، تلک الایام نداولھا بین الناس، کدے کدے اللہ فرماندا ہے ماڑا وقت آ ہی جاندا کسے نہ کسے تے، اللہ فرماندا ہے دناں دا ہیر پھیرے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے، تلک الایام نداولھا بین الناس۔ او بندہ قبیلے دا سردار تے چودھری سی، ماڑا وقت آ گیا، انہوں خیال آیا جے گوانڈیاں کولوں منگیا، قبیلے چوں کسے کولوں منگیا بزتی بڑی ہے، لوگا میں نے مارنے نے، چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آ گئے تے ادھار منگ دے۔ انہوں خیال آیا ہووے نا تے خود کو نہ جا کے منگا جنہیں دے کہ میں نہ ہی نہیں مارنا۔ وہ امام حسین دے بوے آ گیا، انہیں دروازہ کھڑکا ہے، نوکرہ نہیں باہر آئی نا، انہوں منگنا نہیں آؤں کیونکہ چودھری ونڈ دریا ساری زندگی۔ وہ سوچی پہ گیا ہون کی میں منگا، انہیں کاغذ تے قلم لے کے نا تے ادھو تے ایک عربی دے شیر لکھے تے عربی دے شیر چکہن لگا سخی دے بوے سخی آیا ہے۔ تو سی سبحان اللہ گھر جا کے بولے سخی دے بوے سخی آئے جے دنیا دار کو لمنگ دا انہیں میں نے مارنے سن میں او دے بوے تے آ گیا جنہیں دے کے میں نہ نہیں مارنا۔
انہیں عربی دا شعر لکھے نہ تے اس نوکرانی نو دیتا، نوکرانی جا کے امام حسین نو دیتا، آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندا تے لاج رکھن آیا تے نالے کچھ چاہندا ہے۔ آپ نے نوکران نو فرمایا او چیز بھی لے آؤ، او بھی لے آؤ، کمبل بھی لے آؤ، فلاں چیز لے آؤ، اس طرح کر کے نہ سامان کٹا کرنا شروع ہو گئی۔ او ذرا دیر ہو گئی، او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہورے کچھ نہیں دینا، انہیں پھر دروازہ کھڑکایا، نوکرانی باہر گئی تو انہیں ایک اور شعر لکھ کے بھیجیا۔ اس شعر دے ہوتے انہیں لکھیا سی سخی دے بوئے سخی آیا ہے جی میں واپس ٹوٹ گیا خالی تے لوگاں پوچھنا سخی نے کی دے کے بھیجیا ہے، جی میں آکھیا دے کے بھیجیا ہے تے جھوٹ ہے، تے جی میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوئے تو کدے خالی کوئی آیا ہی نہیں۔ یہ شعر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا۔ آپ نے فرمایا نوکرو جلدی کرو، جنہ جوڑے نا اس سارا انہوں جلدی جلدی دے دو۔ وہ لے کے ٹوریا نا تے امام حسین نے بھی وہ دے چک عربی دا شعر لکھ کے رکھ دیتا۔ انہیں جدو گھر جا کے سامان کھولیا تو بچ عربی دا شعر لکھیا۔ امام حسین نے شعر اچھ فرمایا سی کہ تیرے واسطے پہ اکٹھا کردہ سا پر تو کالا پہ گئے، جنہ کو کٹھا ہویا انہوں ہی دے دیتا ہے، تو سمجھی تو منگیا نہیں، اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں۔ واہ سخیو توڑی عظمت و سلام۔ فرمایا تو منگی ہو دی لاج بھی رکھ لے، فرمایا تو سمجھی تو منگیا نہیں، اسی سمجھا کہ ایسا دیتا ہی کچھ نہیں۔ واہ سخیو توڑی عظمت و سلام ہے۔ دو میں ویر 25 حج پیدل کیتے، کنے 25 حج پیدل مدینہ تو مکہ کیتے، 450 کلومیٹر سفر بن دے تے 25 حج پیدل کیتے۔ تسی تے میں محفلہ عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال تے کی کرنے سی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے حضور دی بارگاہ۔ پر امام حسن حسین پتہ کی کر دے سن، لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن، اونٹ دیندے سن تے نال اونٹ دے اوتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ۔ اے دا مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے انہاں دی عادت بھی محمد دے دوتری پائی ہے، یہ بھی عادت اتھو آئیے سنیا نو۔ حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ، اونٹ دینے نال سامان دینا۔ لوگاں سواریاں تے حاجیاں ٹور پینا تے دوہاں ویراں پیدل ٹور پینا۔ حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے اسی سواریاں تے۔ آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ، لوگ کہنا تسی کیوں پیدل جاندے ہو؟ امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لیا۔ حضور وجہ کی ہے؟ فرمایا میں نے خیال آؤں جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوئے پیدل نہیں سا آ سکتا تو میں کی جواب دے مانگا؟ بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آؤں جی میں انہوں نے سوچے آوے گا جڑے رات نانا ایک باری گزر کے آیا سی نا، اسی تو ہر سال گزر کے جائیے۔ جتو ایک بار نانا گزر کے آیا تو میں ویر حج کرن مدینہ تو مکے وال جا رہے، اچانک راچ بھوک لگ گئی۔ امام حسن نے فرما حسین بھائی کچھ مل جائے، عرض کی تھی کھان لی تو کچھ نہیں، او کھان دی کلی ہے تے کچھ لے کے آما چل دو میں ویر کٹھے چلنے آ۔ دروازہ کھڑکایا، مائی وڈیری باہر آئی، امام حسن فرما لگے اما جی مکے دے حاجیاں تے مدینہ دے مسافراں کچھ کھان نو دے دیو۔ مائی نے رو کے آسمان وال ویکھیا تے آسمان وال ویکھ کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی۔ ہاتھ جوڑ کے کہنے لگی بڑی غریب ہاں، میرے گھر کھاون لی کچھ نہیں۔ امام حسن فرما لگے اما جی کسے دے بوئے اسی کدے گئے نہیں، اج آگے آتے خالی ایسا جانا کوئی نہیں، ایک پانی دا پیالہ پلا دیو۔ مائی خوش ہو کے کہنے لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں۔ مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا، نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا تو امام حسین نے پی لیا۔ تو میں ویر ٹرن لگے، مائی رونے لگے پئی، رو کے کہن لگی وے جاندیاں دس جو کیڑی ماں دے لالو، وے جاندیاں دس جو کیڑے باپ دی اولادو، ایڈیاں سونیاں شکلاں والے ہو، جاندیاں دس جو کدے ویکھن نو جی کرے کتھے آواں۔ امام حسن نے فرمایا ماں کدے ملن نو دل کرے مدینے آ جائیں، کہن لگی وے جاندیاں دس جو ہوندے کون، مڑ کے فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد بیڑا پوچھ کیا۔ سیدنا تے ایتھے دے کوٹیاں دے دروازے دے باہر ایک نیم پلیٹ لکھی ہوئے گی، کسے دے لکھیا ہوئے گا سید ہاؤس، کسے دے لکھیا ہوئے گا سادات ہاؤس، کسے دے جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودھری ہاؤس۔ یہ ساڑھا ڈریس ہے
انہاں دا ایڈریس پتہ کی ہے؟ وہ محمد دے گھر والے وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے محمد دے گھر والے دو میں ویر حج کر کے مدینے آگے ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی وڈیری ہوگی مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے اس مائی نو پکڑ کے گھر لایا تے بڑے دن مائی دی خدمت توازو کر دے رہے ایک دن مائی کہہ لگی وے بڑیو میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے ماشاءاللہ ساڑھے عظیم ثنا خان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو باتوں نو محظوظ فرماون گے ان سبحان اللہ کبو تے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہاں بس اینا دا انتظار کر رہے ساں امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے انہاں بھی خدمت توازو کی تھی جدو مائی ٹورن لگی تھے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن ان بڑے ویر تو زیادہ نہیں دے رہے آپ کدھر بڑے نو اے نہ لگے میرے نہ چھوٹا ہو کے بڑا سخی بن دے مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چو نکلن لگی مڑ کے کہاں لگی وے نہ دن خدمتہ کر دے رہے ہو سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو امام حسن دیا قدر تھرویا آگے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں اسی تو ترے محمد دے آؤں قیامت یا لین دے اساں تینوں تھے بھی نہیں بھولنا فرمایا اماں ہوندے اساں تینوں جنت بھی نال لے کے جانا ہے فرمایا تساں بھول جانا ہے اساں بھولنا کوئی نہیں بچپن دے اندر حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے بخار آ گیا نبی کریم علیہ السلام نو خبر ملی کہ دوترے بیمار نے حضور علیہ السلام اپنے دوترے دی تیمارداری واسطے تشریف لے کے آئے مولا علی المرتضی شیر خدا حیدر کردار مشکل کشا حل عطا رضی اللہ تعالی عنہ نو کسی صحابی نے مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ کوئی منت مان لو کوئی سکھ نہ سکھ لو کوئی نظر مان لو تاکہ اللہ تواڈے بیٹے نو شفا عطا فرمائے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب کرے تو میں 3 روزے رکھاں گا پردے چ سید زہرا پاک نے فرمایا کہ اللہ حسنین کریم میں نو شفا یاب کرے 3 روزے میں بھی رکھاں گی مخدومہ امت حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نے فرمایا کہ اگر حسنین کریم میں والو جامن 3 روزے میں بھی رکھاں گی اور ایک روایت چاند ہے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ اللہ شفا یاب کرے تے 3 روزے اسی بھی رکھاں گے نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لے گئے اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نے شفا یاب کیتا قرآن مجید جا اللہ نے فرمایا جڑی نظر منو جڑی منت منو ان پورا بھی کریا کرو ہوئے جے شریعت مطابق پھر انہوں پورا کرنا ضروری ہے اور جڑی غیر شرعی نظر ہوئے غیر شرعی منت ہوئے نہ مننا جائزے نہ انہوں پورا کرنا جائزے رسول کریم علیہ السلام دے گھر والے نے ہن پہلا روزہ پانی نہ رکھیا پہلے روزے دی افطاری دا ویلا آیا تے مولا علی المرتضی جو بھی کھانے واسطے لے کے آئے سید کائنات نے دسترخوان سجا لیا این افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا مولا علی نے پوچھا کون باروں آواز آئی کہ ایک یتیم آیا اے نبی دے گھر والے کچھ کھامن نو عطا کرو شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا شیر خدا نے پوچھا کون آواز آئی حضور ایک مسکین آیا کچھ کھامن نو عطا کرو مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے پھر منگتے نو عطا کر دیتا دوسرا روزہ بھی نبی دے گھر والے پانی نہ افطار کیتا تیسرا روزہ پھر پانی نہ رکھ لیا تیسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا پوچھا کون آواز آئی ایک قیدی آیا نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو
شیر خدا نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا. مولا علی جدو مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے ویکھیا تے سارے دے جسماں دے اندر نکاہت تے کمزوری ہے. اج 3 دن دا فاقہ ہے. ادھر مولا علی گھر تشریف لے کے آئے, تھوڑی دیر بعد رسول کریم علیہ السلام بھی تشریف لے آئے. مولا علی تے سید زہرہ پاک نو بٹھا کے فرمایا, علی تے زہرہ 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ اسی سخاوت کر دے رہے ہیں. رسول کریم نے فرمایا سخاوت تسی اپنے گھر کر دے رہے ہو تے رب قرآن میرے گھر اتار دے رہے ہیں. عرض کی رسول کریم اللہ کریم کی فرما رہے ہیں؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی کہ اللہ اے فرما رہے ہیں. یہ آیت مبارکہ ہی اج میرا موضوع ہے. اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے انہاں دی سخاوت دا کی میں ذکر فرمایا. پڑھئے قرآن بھائی, ایک باری پھر بلا سبحان اللہ بولو. میرا خیال ہے میں پہلی باری رتو والا آیا نا, آج پہلی باری توڑی زیارت لی آیا تے کوئی تھوڑی سبحان اللہ جوڑ کے رکھی کہ کوئی نہ میرے واسطے بھائی. میں نے لگے کہ میں پہلی باری آیا. میں 2 تقریریں ہو رجائی جاتی کرنی ہیں بھائی. شاید لبا صاحب نال میرا بڑا دیری نہ پیار تے محبت ہے, بہت زیادہ محبت کر دیں میرے نال, اور میں نے انہاں نال بڑا پیار ہے. پروگرام 2 ہی سن, ہمیشہ روزانہ 2 ہی کرنے ہوندے نے, مگر وہ تیسرا جڑا ہوندا نو کوئی سفارش انج دی آ جاندی ہے. ساڈے کوئی سیالکوٹ دے جسٹس صاحب سن تے انہوں نے فون کیتا کہ جی میرے بھائی دی شادی ہے تے تساں ضرور ہونا ہے. تو اتنے بھی میں جانا پڑنا ہے. تو وقت دی ترتیب جڑی وہ اج ساری الٹ ہو گئی. تو میں پھر انہاں دے تر لگی تے میں کہ میں تواڈے کو ذرا جلدی آ جاواں گا تے اتھے بھی میں پہنچنا ہے. تو میرا دل ہے کہ میں ہن جلدی جلدی تانوں ذکر پاک سناواں تاکہ میں اگلے پروگرام تے بھی وقت نہ پہنچ سکا. جی میں تانوں جگان والے پینڈ پہ گیا تو پھر وقت ایتھے پاس لگ جانا ہے. تسی آپ ہی جاگ جاؤ سبحان اللہ کو, میں تانوں مولا علی دے بوئے تے لے چلاں بھائی. نال دے بیلی دا ہاتھ چکو, انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جا رہے. یا اللہ رمضان شریف آ رہے, جڑا اچھا سبحان اللہ فرمائے رمضان شریف اچھ اپنی امی نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹبر اس سال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا والی آپ آوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دی محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جے بھائی, گلا خراب ہو جائے. لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا, آخی راتی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے, کدے یتیم کدے قیدی نو کھلا دینے. عرض کیتی کملی والے 3 دن کوئی منگتا بن کے آندا رہیا. کون ہے دے والی نے فرمائی کون 3 دن آندا رہیا. عرض کیتی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہیا. میرے آقا نے فرمایا علی 3 دن مسکین نہیں آیا, جبریل آندا رہیا ہے. عرض کیتی کملی والے کیا جبریل مسکین ہے؟ کونین دیوالی نے فرمایا 1,24,000 نبیان دا صحابی ہے. عرض کیتی یا اللہ کیا جبریل مسکین ہے؟ فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے, آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے. پوچھا جبریل کیا مسکین ہے؟ اکھیا میں تے بیت المعمور دا خطیب آؤ. عرض کیتی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا؟ جبریل والو آواز ابھی کی دنیا والے ہوں, اور جب میں 1,24,000 نبیوں دا صحابیاں, آسمانی کتاباں دا عالم تے حافظاں, اور جب میں بیت المعمور دا خطیباں, اور جب میں سارے ملائکہ دا سرداراں, پر جدو نبی دی بیٹی زارا دا پھوپھیا آ جائے, میں جبریل بن کے نہیں آگا, مسکین بن کے دسنا جانا. اس دروازے دے مسکین بن کے دے آجے, جو مانگو گے محمد دھی عطا کر دے وے. اس دروازے دے
منگتا ہی بن کے دیا جے پھر جو منگیں گے رسول اللہ دی بیٹی تو انہوں اوہی عطا کر دے گی پتہ چلے آپ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آوے تے خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا بھائی جیڑا تے کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں تھوڑے کل پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسی ہے تے منو تھوڑے تے یقین بھی بڑا ہے کہ تسی ساری حضور دے درد منگتے بیٹھے ہو یہ اس طرح کر کے اینجنی اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے منگتے بن جو قدا دا کام ہوندہ ہے صدا دینا سخی دا کام ہوندہ کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوئے تے آکے منگتے بن کے بیٹھے ہاں جتھے دو جہاں ہی منگتے بن کے بیٹھے نے ہن جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ انہاں دی عظمت شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ علیحدہ پہلو نے پر اج میرا دل کرتا میں تو انہوں دی عظمت دا صرف ایک پہلو سناواں او پہلو کی ہے سخاوت تاکہ انہوں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڑھے چ بھی پیدا ہو جاوے اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نام بھی سخاوت نہیں پھر سخاوت کنوں کہندے نے اپنے گھر چا 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاوے انہوں سخاوت کہندے نے سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ لیں سخاوت دا تعلق دل نہ تے نیت نہ لیں میاں صاحب فرما دے کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے ساڑھے پنجاب اچھ بچہ پیدا ہوئے نا باپ دا دل کردہ ہے کہ انہوں دادا گڑتی دیوے یا چاچا گڑتی دیوے تے ماں دا دل کردہ ہے انہوں نانا گڑتی دیوے یا مامو گڑتی دیوے
تے چل دی کی لیے وہ تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے پر جے وہ لکھے نا چاچا گڑتی دے ہی لوے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیبیاں جو بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں جو بے کے بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے ایدہ مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جان دے رتو وال سیدہ والی سچی دسیو وہ جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی پھر انہاں نے کملی بات تے جانا سی نا جنہاں نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے انہاں دی پھر ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی جے میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی تائیوں تے مولا علی فرماد نے سر دے بالاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے تے یہ اعلیٰ حضرت دی زبان چکما فاضل بریلی فرماند نے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے تے ایک دا نام حسین بندا ہے انہاں دیا سخاوتاں دے کیا کہنے انہاں دی سخاوتاں دے مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری گڑتی چو مصطفیٰ دی زبان دے چوسے لئے انہاں ویکھا نبی نو سخاوت کر دیاں میرے نبی دی سخاوت اما عائشہ صدیقہ فرما دیا نے حضور انج سخاوت کر دے سن جی میں بس دی بارش ہوندی ہے جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا اور رمضان شریف جدو آندہ سی فرما دیا سے نا حضور دی سخاوت انج ہوندی جی آندی تے طوفان آندہ ہے جی میں بس دی موسلا دھار بارش بسے تے اپنا بیگانہ نہیں بیخ دی چنگا مندہ نہیں بیخ دی اچھا نیوہ نہیں بیخ دی جدو بارش بسے اس سارے تے ایک جیسی بس دیئے میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں بیخ دے اچھا تے نیوہ نہیں بیخ دے میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے 10,000 بکریاں میرے نبی نو ملیاں 10,000 بکریاں کدرو حصہ آیا میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے صفوان ایک یہودی نے میرے نبی نو مینا مار کیا کیا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا کیوں کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں شارحین فرماندے نے دو پہاڑاں دے درمیان جڑی نیوی جگہ ہوندی ہے نا اس ساری انہیں بکریاں نل بھر گئی انہیں مینا مار کے آکھا محمد بڑا امیر ہو گئے ہیں میرے کریم نے فرمایا وہ جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کا دی ہے کہنے لگا ہور امیری کنوں کہندے نے فرمایا میری امیری اے نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے فرمایا میں محمد دی امیری اے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دیتیاں نے 10,000 بکریاں لے جائے نالے نبی دا کلمہ پڑھدا جائے تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد انہا رج رج کے دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ ہے کونین دے بالی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجنو جو بھی مل جائے آج بھی کوئی مدینہ چلا جائے میرے نبی آج بھی جھولیاں بھر کے بیج دینے کنو بھی مل دائے پردہ جاندہ ہے صدا بسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا بسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا بسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا بسدہ ربے دبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا
رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں انہاں نو بھی وہی عادت پہ گئی مولا علی المرتضی شیر خدا حیدر کرار گرمیاں دی دوپہر کوفے دے اندر ایک سفر تو تھک کے واپس آئے تھے آپ آرام فرماواں لگے ساری زندگی مولا علی دی غلامی کرنے والا حضرت قمبر آپ دا غلام آکے عرض کی تھی حضور ذرا لیٹیا جنا او بار ایک منگتا آیا تے حضور منگ دے آپ نے فرمایا قمبر جو منگ دا نو دے دے عرض کی تھی حضور ایک روٹی پہ منگ دے مولا علی نے فرمایا قمبر تے نو میری سخاوت دا پتہ روٹی منگ دے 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 قمبر ہاتھ جوڑ کے نہ تے ہاتھ بند کے کھڑا مولا علی فرما دے جاندہ نہیں کہنے لگا ماں بھی سفر تو تھک کے آیا وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ اج میں اونٹ تے کچاوے تو اتاریا نہیں مولا علی فرمان لگے انج کرو نو تباک بھی دے دے تے کچاوا بھی دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر او جڑا کچاوے نا او اج میں اونٹ تو اتاریا نہیں تے کچاوا جے اونٹ تے گئے مولا علی نے فرمایا انہوں اونٹ ہی دے دے ساڑھے بوئے تے کو منگتا آوے تے انہوں کہنے معافی دے دو معاف کرو جاؤ دے بھی دے گے تے اسے نیت نہ دینے یا کہ جان چھڑے پر شیر خدا دے بوئے دی سخاوت دا کی عالم ہے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا اونٹ دے دے اچھا وہ روٹی لینا آیا ہے تے مولا علی فرما دے اونٹ دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما دے قمبر جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر وہ جڑا روٹیاں والا اونٹ ہے نا اس 70 اونٹاں دی قطار دے وچکار کھڑا ہے مولا علی بڑی بے نیازی نہ فرما لگے انہوں ساری قطار ہی دے دے میں کتابات پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار قمبر دے ہاتھے سی قمبر نے مہار اوتھے سٹی تھی آپ اوتھے جا کے کھلو گیا شیر خدا بول کے فرما لگے قمبر تینوں کی ہوئے کہنے لگا سونیا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آجے والی تیری سخاوت تو صدقے جڑا دل وچ سخاوت کر دیا گھٹن محسوس کرے نا گھٹن محسوس کرے یقین کر لو کہ میری سخاوت قبول نہیں سخاوت اوے جڑی دل چ گھٹن دے بغیر کیتی جاوے سخاوت دا تعلق میں پہلے عرض کیتا دل دے نال تے نیت دے نال ہے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دے مالا والے بھائی مالا والے یہ سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے ایتھے اوتھے تمہیں جہانے سخی کنگال نہیں ہوں دے بھئیے تھے اوتھے تمہیں جہانے سخی کنگال نہیں ہوں دے مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے تے گلہ گلہ کی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے ہے او دا نام سی حاتم تائی آپ نے فرمایا کڈا کو بڑا سخی سی آکھیا حضور بڑا ہی بڑا سخی سی حاتم تائی ایسا سخی گزریا کہ آج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد آج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینے ایسا سخی سی کہ کسی نے پوچھا تو اپنے لولو وڈا سخی بھی کدے ویکھے کہنے لگا ویکھے اکھے کون کہنے لگا ایک 10 سال دا بچہ سی
کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تُسی کون ہو؟ میں کہا میں تیرے ابو دا یار ہاں، میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس واسطے آیا۔ اس بچے نے میں نے پوچھا کہ تُسی میرے چاچو لگ دیو تے دسو تو انہوں کھانے چکی پسند ہے؟ حاتم تائی کہنے لگا میں اس بچے نے آکھیا میں نے بکری دا مغز پسند ہے۔ حاتم تائی کہنے لگا میں 10 دن اس بچے دے گھر رہا تے انہیں میں نے 10 دن بکری دا مغز کھلایا۔ کہنے جدو میں 10ویں دن او دے گھر چو نکلن لگا تے میں بیکھیا تو دے ویڑے دن در خون بکھرے آئے۔ میں پوچھا بیٹا تیرے ویڑے چتنا خون کیوں؟ میں کہنے لگا تو سے میرے ابو دے یارو نا، تو انہوں بکری دا مغز پسند ہے۔ میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن، میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تو انہوں کھلا دیتا ہے۔ حاتم تائی نے آکھیا کہ او بچہ میرے نالو بڑا سخی سی۔ سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا؟ حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا۔ کہنے والے آکھیا پھر سخی تے بڑا تو آیا، انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا۔ حاتم تائی کہنے لگا نہیں بڑا سخی ہوئی سی۔ پوچھا کیوں؟ کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں چو 1000 دے کے آیا، او دے کل تے ہے ہی 10 سن۔ انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ دائی، انہیں اے ویکھیا کہ میرے ابے دا یار ہے، انہیں 10 بھی قربان کر دیتی ہیں۔ تو سخاوت دا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چو گھٹن محسوس کرے۔ مولا علی کوفے گئے تھے، آکھیا کوئی سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے، آکھیا کیویں دا سخی سی؟ لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن، مگتا اگر ایک دروازے تے آندہ سی نا تے اتھو بھی خیرات دیندہ سی، اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندہ سی، اتھو بھی انہوں دیندہ سی، اوہی منگتا تیسرے دروازے تے آندہ سی، اتھے بھی دیندہ سی، اور جس دروازے تے بھی منگتا آندہ سی ہر دروازے تو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدہ سی، جھڑکنے سے ماردہ۔ مولا علی فرمان لگے تُسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی۔ آکھیا حضور او دی تے زمانے چو دھمانے۔ مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن، یہ دا مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندہ سی تے او ہر دروازے چو دیندہ سی۔ یہ دا مطلب ہے کہ پہلے دروازے چ منگتے دی طلب پوری نہیں ہوئی، پھر وہ دوسرے چایا، پر دوسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی، پھر وہ تیسرے چایا، تیسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی، پھر وہ چوتھے تے آیا، تیرے سخی دے بوئے مک گئے، منگتے دی طلب نہیں مکی۔ فرمایا اوکا دا سخی ہویا، لوگ آکھیا پھر حضور سخی کنو کہندے نے؟ فرمایا کہ کوفے دا سخی ہے، ایک میرا مدینے دا سخی ہے۔ آکھیا حضور او کیویں دا سخی ہے؟ فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے۔ فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑ ہی نہیں پیدی، وہ منگن والا رہندہ ہی نہیں ہے، ونڈن والا ہو جاندہ، پھر وہ ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے۔ او سخی دا دروازہ ہے، او سخی کو لوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی۔ دنیا دے منگتے دے دروازے ہور نے پر نبی دا دروازہ ہے اور میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے انج لطف و عطا ہووے سرکار تے منگتے تے انج لطف و عطا ہووے سرکار دے منگتے تے انج لطف و عطا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے جا تیرا بھلا ہووے۔
آواز گدا رون کے دربار کریم است منگتا کے کہتا گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے بچیاں دی خیر ہوئے جدو بچے دی گل آوے دل کر دا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دئیے کچھ دے ہی دے دے میں عرض کی تھی یا اللہ تو بھی سخی ہے تیرے کو منگنا ہوئے تو کیویں منگیے اللہ فرمایا جی تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں یا اللہ جی آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں آکھیا پھر تیرے کل منگنا ہوئے تے کیویں منگیے اللہ فرمایا انج میرا کوئی نہیں پر ایک میرا محبوب ہے وہ دے بچیاں دی خیر مانگدا ہوئی جو منگے گا میں دے دے بس میرے ماہی دے بچیاں دی خیر مانگدا ہوئی میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تن کہندے نے جا تیرا بھلا ہو اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے اے مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی سخاوت دا عالم اگر میں سناندہ جامع وقت درکارے ایک گل تو انو سید زہرہ پاک دی سخاوت دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بھی نہ چکے ہو مت کے دیرے کوئی شہید ہی نہ ہو جائے صدقے جہاں توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو اے او نبی دے گھر والے نے گرامی قدر حضرات اج انہاں دی میں سخاوت دا پہلو عظمت دا ایک پہلو صرف آپ احباب نو عرض کیتا